ਕਹਿੰਦੀਆਂ ਨੀ ਆਇਆ ਇੱਕ ਲਾਲ ਸਾਦੀਆਂ ਦੇ ਘਰ ਵੇਖਣ ਤੇ ਚੱਲੀਏ ਚੱਲੀਏ ਜਿਹਨੇ ਵੇਖਣਾ ਹੈ ਨਾ ਰੱਬ ਦਾ ਹਬੀਬ ਇੱਕ ਵਾਰੀ ਉੱਚੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ اللہ کدی خواب چی زیارت کروا دے نی آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے ایک دوجے نو کہہ رہی نے نی پتہ کہ ہو جیا بچہ حلیمہ لے کے آئی نی سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا اے جے اندر بھی لو ہوئی ہے تے اچھی کہو سبحان اللہ نی سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا اے انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے ایڈا با کمال سادیاں دے گھر ویکھن تے چلیے ان میں تواڈے سامنے اپنے شیخ کو رہتے ہوں آئے ہوئے معزز مہمان فاضل نوجوان مقرر ذیشان وعد خوش الہان عالم نبیل فاضل جلیل حضرت مولانا محمد نعیم الرحمان صاحب شیخ پوری حافظہ اللہ تعالی انہاں دی خدمت اندر التماس کراں گا کہ اپنی مسند تے تشریف لے آؤں بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بإمامہم فمن اوتی کتابہ بیمینہ فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دی بات ہے اسی سارے اس وقت اللہ دے گھر دے اندر حاضر ہاں۔ اللہ تعالیٰ اپنی رحمت نال ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے رہے ہیں۔ حضرات ذی وقار، میرے تو قبل تسی احباب حضرت مولانا ڈاکٹر عبدالغفار ماجد صاحب حفظہ اللہ تعالی دا بیان سماعت فرما رہے سو۔ دعا کرو اللہ تعالی بیان کرنا قبول فرمائے، صحت سلامتی والی لمبی زندگی عطا فرمائے، اور جماعت دے عظیم مبلغ میرے بڑے محسن اور مربی مشفق حضرت مولانا محمد سردار عابد صاحب حفظہ اللہ تعالی سٹیج تے جلوہ فروز نے، دعا کرو اللہ تعالی صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اور پہلے دی تڑا بلکہ اس تو بھی بڑھ کے اللہ تعالی قرآن و سنت دی تبلیغ دی دین دی دعوت دی اللہ مزید توفیق عطا فرمائے۔ میں ممنون ہاں محترم جناب چودھری محمد عاشق بسرا صاحب اور انہاں دے احباب رفقا اور اپنے پیارے بھائی مولانا عبید الرحمن نثار حفظہ اللہ تعالی، دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انشاءاللہ میرے تو بعد خطیب اسلام
قاری قرآن حضرت مولانا قاری عبدالرحمن صاحب شیخوپوری حفظہ اللہ تعالی بن مناظر اسلام حضرت مولانا حافظ محمد عبداللہ صاحب شیخوپوری رحمہ اللہ تعالی انشاءاللہ حضرت قاری صاحب دا خطاب ہوئے گا. بڑی محبت اور توجہ دے نال سماعت فرماؤ، انہماک دے نال سنو، اخلاص دے نال تشریف رکھو. اللہ تعالیٰ قرآن و سنت دیاں باتاں سن سنا کے سمجھ کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے. میں جو آیت کریمہ تواڈے سامنے تلاوت کی تھی، یہ اندر خالق کائنات نے میدان محشر دا ایک منظرنامہ پیش کیتا ہے کہ لوگ مختلف گروہاں دے اندر کھڑے ہون گے اللہ دی عدالت دے اندر. مختلف ٹکڑے، جماعتاں اور گروہ ہون گے. ایک کو تھوڑی جی کٹا ہوئے. ہر گروہ دا ایک امام ہوئے گا. امام تو مراد لیڈر، قائد، مقتدا، پیشوا. ہر گروہ دا ایک امام ہوئے گا اور اس امام دی نسبت دے نال اس گروہ نو بلایا جائے گا کہ فلاں دے منن والے آ جاؤ، فلاں دے منن والے آ جاؤ. لفظ امام تو مراد مفسرین نے بیان کیتا ہے کہ اولین مراد اللہ دے انبیاء نے. لفظ امام تو مراد اللہ دے نبی نے. ہر امت دا ایک الگ گروہ ہوئے گا اور اس امت دا یعنی اس گروہ دا ایک لیڈر یعنی انہاں دا نبی اس گروہ دا امام ہوئے گا اور اس امام دی نسبت دے نال انہاں لوگاں نو بلایا جائے گا. تو پہلا ترجمہ یہ ہے معنی دا کہ ہر نبی اپنی امت دا امام ہے. ہر نبی بولو اپنی امت دا امام ہے. لفظ امام تو کئی معنی قرآن کریم دے اندر کئی طرح دے مراد لئیاں گئیاں نے. قرآن کریم دے اندر خالق کائنات نے فرمایا وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا. امام دی جگہ جمع ہے ائمہ. امام دی جمع ائمہ. وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا کہ بہت سارے امام ہم نے ایسے بنائے جو ہمارے امر سے لوگوں کو ہدایت کی طرف بلاتے ہیں، ہدایت کی راہ دکھاتے ہیں. اور فرمایا کہ مقام تے وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَدْعُونَ إِلَى النَّارِ. کچھ امام ایسے ہیں جو لوگوں کو جہنم کی طرف بلاتے ہیں. امام جہنم کی طرف بلانے والے امام. اور فرمایا أئمة المضلین، گمراہی کے امام، ضلالت کے امام. اور فرمایا فَقَاتِلُوا أئمة کفر. علماء کرام دی جماعت موجود ہے. کفر کے امام، ان سے لڑو. فقاتلوا ائمۃ الکفر. کفر کافروں سے نہیں، کافروں کے اماموں سے لڑو، کفر کے لیڈروں سے لڑو. آندھر نا چور نو نہیں، چور دی کیوں جی پولیس والے تے بہت آئے جملے نو جان دینا. چور نو نہیں، چور دی ماں نو پھڑو، چور دی ماں نو مارو. فرمایا فقاتلوا ائمۃ الکفر. کافروں سے نہیں، کافروں کے سرداروں سے لڑو. کفر دے لیڈر امام، کفر کے امام قرآن کہہ رہا ہے. ضلالت کے امام، گمراہی کے امام. یدعون ائمۃ یدعون الی النار. امام جو لوگوں کو جہنم کی طرف بلاتے ہیں. وجعلناہم ائمۃ یہدون بامرنا. وہ امام جو لوگوں کو ہدایت کی راہ دکھاتے ہیں. تو کئی طرح دے امام نے. امام لیڈر، پیشوا، رہنما. تو مختلف طرح دے امامہ دی نسبت دے نال کل قیامت دے دن لوگاں نو آواز پڑے گی. ہر طرح دے تعلق رکھن والے نو جدے نال دی نسبت ہے، او دی نسبت دے نال انہوں بلایا جائے گا.
لوگاں دیاں عقیدتاں واضح حدیث المرء مع من احبا، روز قیامت آدمی اسی کے ساتھ ہوگا جس سے دنیا میں محبت کرتا تھا۔ اساں اللہ دی قسم ویکھیا ہے لوگ اپنی سیاسی تعلقات دی وجہ تو پتر پیو دے خلاف نے گھراں چ لڑائیاں ہوندیاں، بھرا دے خلاف، وہ ایک سیاسی جماعت دے اندر ہے، دوسری سیاسی جماعت دے اندر، رشتے بھلا دیتے، دینی اقدار بھلا دیتیاں سیاسی تعلقات دی وجہ تو پھر میں یہ بات کہن تے حق بجانب ہاں، کئیاں نو کل قیامت دے دن آواز پوے گی میاں نواز شریف صاحب دے نام نال، کئیاں نو آواز پوے گی جناب عمران خان صاحب دے نام نال، کئیاں نو زرداری صاحب دے نام نال۔ اے او تعلقات نے جنہ دی وجہ تو دین بھی پیچھے کر دیتا، خونی رشتے بھی پیچھے کر دیتے، ہر تعلق نو چھوڑ دیتا، سیاسی تعلق اور اپنی پارٹی دا تعلق عزیز ہے۔ اور میں پچھلے مہینے مدینے ایک دوست عمرے تے اللہ لے گئے، اللہ قبول کرے، اللہ سب نو توفیق عطا فرمائے، سعادت سب نو اللہ نصیب کرے۔ او ننکانہ صاحب دے دوست ہیں، اتھوں ضلع ننکانہ دے جماعتی سن، انہوں نے کوئی تصویر ویکھی، مینوں کہندے میں تہاڈا ہاتھ چومنا ہے، میں یار یہ کوئی درست عمل نہیں ہے، اے چکنا چومنا تعظیم اے جڑی ہے نا یہ سارے اللہ تعالیٰ دی ذات دے نال نہیں عقیدت نال احترام نال میں کہ کیوں چومنا ہے، ہاتھ پھڑ کے نہ جلدی نہ چوم لے، کہنا جی پچھلے دن میں تصویر ویکھی تسی عمران خان نو سلام لے آئے، تہاڈا ہاتھ چومنا میں، تسی عمران خان نو سلام لے کے میں ہاتھ چومنا ہے، صدقے تیری عقیدت دے۔ میں کہا وہ اسی سلام لے آئے، اس تو بعد انہوں وہ پھر جا کے تے اتنے سجدہ کرایا ہے بابا جی دی قبر تے پاک پتن جا کے، تے اساں تے دی پھر مخالفت کیتی ہے۔ میں کیا سیاسی اتحاد اتفاق یا اختلاف ہوندے رہندے نے، لیکن عقیدہ توحید دی بنیاد تے پھر میں اختلاف کیتا ہے، وہ نہیں تانوں نہیں پتہ ہو جناب یہ تے وہ طویل۔ میں کیا مینوں پتہ کی لگدا ہے پیا، جے کوئی بندہ کہہ دے نا عمران خان اللہ معاف کرے، وہ کہہ دے میں اللہ دا نبی ہاں، یا جی میں دوسرے دی وابستگیاں، کوئی دوسرا سیاسی لیڈر کہہ دے میں نبی ہاں، تو میں کہہ جی خان نبوت دا دعویٰ کرے تے سب تو پہلو کلمہ تو پڑھے گا، مینوں تیرے انداز تو لگتا ہے کہنا نہیں جی ہن تے نہیں انج ہو سکتا، لیکن ایک ساڈا کہنا اندازہ ہے، یہ ساڈا تجربہ ہے کہ اگر اس دور وچ خان ہوندا تے اللہ دا نبی ہوندا۔ میں کہ بس کر خدا دا نام ایتھے کی رہن دے۔ تو وابستگیاں تعلقات اس حد تک اس انتہا تک کے چلے گئے، دینی اقدار نو پست کر دیتا اور اپنے سیاسی تعلقات نو مقدم کیتا۔ میرے دوستو میرے بزرگوں، مختلف طرح دے امام لیڈر اور قائد قیامت دے دن گروہاں دے ہون گے، اور نبی کریم علیہ السلام نے فرمایا میری امت دے کچھ لوگ ایسے بد نصیب ہون گے کل قیامت نو انہاں دا امام فرعون ہوئے گا، انہاں دا امام نمرود حامان ہون گے۔ اللہ دے محبوب تو اڈے امتی؟ فرمایا ہاں میری امت دے بد نصیب۔ اللہ دے محبوب کیوں؟ فرمایا اے میری امت دے بے نماز بندے ہون گے جنہاں نو اللہ فرعون دے گروہ اللہ دے دشمناں دے گروہ دے اندر اللہ انہوں نے جمع کرے گا، تے جدہ کل قیامت نو جڑا لیڈر نظر آئے گا بنے گا او دی نسبت دے نال ہی انہوں بلایا جائے گا۔ ہن جڑا پیغام میں دینا نا میرے ذمے لگے ہے او دے حوالے نال میں عرض کرنا کہ امام تو اولین مراد نے اللہ دے نبی۔ ہن تساں تھوڑا جا میرے نال رہنا ہے، محبت نال بول کے دسنا ہے کہ ہر نبی اپنی امت دا کی بولو، ہر نبی اپنی امت دا، سارے نہیں بولے، ہر نبی اپنی امت دا امام ہے۔ اور اس بات تے خوش ہو جاؤ جڑا ساڈا امام ہے نا وہ سارے اماماں دا بھی امام ہے، سبحان اللہ، ساڈا امام سارے اماماں دا بھی امام۔ اور اے امامت او امامت ہے جڑی رب دے خلیل نو بطور انعام اللہ نے عطا فرمائی، اور اتھو سلسلہ امامت دے انتقال دا منتقل ہون دا سلسلہ چلیا۔ آؤ ذرا اللہ دے قرآن دی تھوڑی جی سیر کریے، اللہ قرآن دے قیمتی انہاں موتیاں دے نال ساڈے سینیاں نو روشن کر دے، اللہ قرآن دی خوشبو نال ساڈے دلاں نو معطر کر دے، اللہ قرآن دی رحمت دیاں چھٹاں نال ساڈے دلاں دی بنجر زمین نو سیراب کر دے۔ آمین اچھی کہنا۔ خالق کائنات دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ
بکلمات فأتمہن قال انی جاعلک للناس اماما۔ رب کائنات نے فرمایا اساں اپنے خلیل نو آزمایا، کچھ چیزاں دے اندر امتحان لے آئے، رب دا خلیل کامیاب ہو گئے، فَأَتَمَّهُنَّ ہر آزمائش چو کامیاب، ہر امتحان چو کامیاب ہو گئے، رب کائنات نے انعام عطا کیتا ہے، قال انی جاعلک للناس اماما، انی جاعلک للناس اماما۔ رانا صاحب ذرا تھوڑا جا نیڑے آ جاؤ میرے، اللہ تو انہوں برکت دے۔ اے میرے خلیل میں تینوں کائنات دا امام بنا رہے ہیں، انی جاعلک للناس اماما، انی جاعلک للناس اماما۔ اللہ مینوں تے امامت مل گئی، اللہ میرے تو بعد میری اولاد دا کی بنے گا؟ قال ومن ذریتی، اللہ میرے تو بعد اے امامت میری اولاد نو بھی ملے گی، یا میرے اتے اس امامت دا اللہ اختتام ہو جائے گا، اے امامت صرف منو ملی یا میری اولاد والی بھی منتقل ہوئے گی؟ قال لا ینال عہد الظالمین۔ محبت نال پھر پڑھو سبحان اللہ۔ اے میرے خلیل میں امامت تیری اولاد والی بھی منتقل کران گا، اور تیرے تو بعد تیری اولاد دے وچوں جڑا ظالم نہ ہویا میں انہوں بھی امام بنا دیاں گا، انہوں بھی اس امامت دا تاج عطا کر دیاں گا۔ جناب ابراہیم علیہ السلام تو بعد امامت جناب اسماعیل جناب اسحاق نو ملی، نبی اسحاق تو بعد امامت جناب یعقوب نو ملی، جناب یعقوب تو بعد امامت جناب یوسف علیہ السلام نو ملی، اور خالق کائنات نے اے فضل کیتا ہے، اے انعام کیتا، فرمایا وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ۔ خالق کائنات نے امامت جناب خلیل اللہ علیہ السلام نو عطا کی تھی، فرمایا نبی ابراہیم تے اساں حجت پوری کی تھی، اور نبی ابراہیم نو اساں فضیلت عطا کی تھی، مقام عطا کیتا ہے۔ حضرات اے اس امامت دا ذکر ہے جڑی امامت رب دے خلیل نو بطور انعام ملی، اور پھر صرف خلیل اللہ تک نہیں، اگے اولاد والمنتقل امامت خالق کائنات نے اولاد والمنتقل کی تھی۔ ادھر پوری توجہ اللہ دے قرآن وال، میرے وال نہیں، دھیان قرآن وال، ادب کرنا ہے، احترام کرنا ہے خالق کائنات دے قرآن دا۔ فرمایا وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ۔ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ۔ امامت منتقل ہو رہی ہے، وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم۔ پھر
پڑھو سبحان اللہ۔ خالق کائنات نے فضل کیتا ہے، امامت درجہ بدرجہ منتقل ہوندی جا رہی۔ خالق کائنات نے نبیاں نو امام بنایا ہے، اور میں قربان جاواں جناب خلیل اللہ دی ذریت نال بھی امامت دا وعدہ ہے، پر امامت کا دی انی جاعلک للناس اماما، پوری کائنات دے لوگاں دی امامت۔ اے جن نبیاں دا ذکر میں کیتا ہے سورہ انعام میں 18 نبیاں دا ایکو مقام تے نام لیا، جناب خلیل اللہ تو بعد امامت منتقل ہوندی آ رہی ہے۔ میں قربان جاواں اے سارے نبی اپنی اپنی قوماں علاقیاں دے نبی، انہاں چو پوری کائنات تے لوگاں دا امام کوئی نہیں۔ اللہ دا اعلان کی سی، انعام کی سی، وعدہ کی سی، انی جاعلک للناس اماما، اوتے پوری کائنات دی امامت دا وعدہ ہے۔ بعد وچوں جننے نبی آئے کائنات دا نبی کوئی نہیں، اپنی اپنی قوم، اپنے اپنے قبیلے، اپنے اپنے علاقیاں، اپنی اپنی زباناں دے نبی۔ پر میں قربان جاواں جناب خلیل اللہ دی آل وچوں جدوں رب کائنات نے امام الانبیاء نو پیدا کیتا، خطیب الانبیاء نو پیدا کیتا، سید الانبیاء نو پیدا کیتا، خاتم الانبیاء نو پیدا کیتے، خالق کائنات نے پھر اپنا وعدہ پورا کیتے اور اعلان کیتا محبوب اپنی زبان وچوں کہہ دیو قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اے میرے حبیب اپنی زبان چو اعلان کر دیو وہ جڑا وعدہ میں اپنے خلیل نال کیتا سی، انی جاعلک للناس اماما، وہ وعدہ تساں پورا کیتا ہے، تواڈے اوتے پورا کیتا ہے، تانوں بھیج کے وعدہ پورا کیتا ہے۔ ہن تسی انہاں لفظاں نال اپنی رسالت دا اعلان کر دیو۔ اوتھے کیا سی للناس اماما، ایتھے محبوب نو کیا کہہ دیو انی جاعلک، ایتھے محبوب نو کیا کہہ دیو انی رسول اللہ الیکم جمیعا۔ قل یا ایھا الناس، اے کائنات دے لوگو میں تواڈے ساریاں وال اللہ دا رسول بن کے آیا۔ میں قربان جاواں ہر نبی اپنی امت دا امام ہے، جڑا میرا امام ہے وہ سارے اماماں دا امام ہے۔ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ اپنی محبت دی بولی نال ترجمہ کرنا، پاک پیغمبر دی امامت عظمیٰ دا ذکر کرنا، فرمانا اوے میرا نبی امام اماماں دا، سنا دیاں تسی بھی سناؤ اور سناؤ، سارے نہیں بولے باہر والے بھی سناؤ۔ میرا نبی امام اماماں دا، اوے ساڈا نبی امام اماماں دا، میورے درود سلاماں دا، بڑا مل جے اس دے غلاماں دا، بڑا مل جے اس دے غلاماں دا، پڑھو لا الہ الا اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام آئے، رب کائنات نے امام انبیاء بنا دیتا ہے۔ امام الانبیاء کتھے بنایا ہے؟ خالق کائنات نے معراج کرائی، سیر کرائی، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ مسجد حرام تو اٹھایا، مسجد اقصی پہنچایا، کیوں نشانیاں وکھانیاں، لنریہ من آیاتنا، اللہ نشانیاں دکھانا چاہتے ہیں۔ جناب جبریل نال مختلف مقامات دا تعارف کروایا جا رہا ہے۔ اللہ دے حبیب اے فلاں مقام ہے، تی چک دے رہن والے ہو، اردا گرد تون والے ہو، قرآن و سنت دے ہو، پروانے ہو، دیوانے ہو، آمینہ دے لال علیہ السلام دے غلام ہو، پوری توجہ ادھر دھیان کرے آجے میرے وال۔ جناب جبریل نال معراج دا سفر ہے، جبریل تعارف کروان دے جا رہے ہیں۔ اللہ دے حبیب اے فلاں مقام ہے،
اے فلاں جگہ اے فلاں نشانی اے اللہ پاک نے تانوں دکھان واسطے مینوں نال مامور کیتا ہے۔ حضرات ذرا غور کریو، ایک بڑا خوبصورت مقام آیا، بڑا چمکدار مقام آیا، فرمایا جبریل اے کیڑا مقام ہے؟ اللہ دے حبیب اے تہاڈا قبلہ مسجد اقصی بیت المقدس اس وقت دا قبلہ محبوب تہاڈا قبلہ ہے۔ فرمایا جبریل اے بڑا مجمع ہے، بڑیاں سونیاں سونیاں نورانی شکلاں والے لوگ، مسجد اندروں بھی بھری ہے، مسجد باہر بھی بھری ہے، اتنا بڑا اجتماع، اتنی بڑی گیدرنگ، اتنا بڑا کٹھ کناد ہے، ایڈیاں ایڈیاں سونیاں منور شکلاں والے کون نے؟ اللہ دے حبیب اج اللہ نے اس مقام تے 1.25 لاکھ نبیاں نو جمع کر دیتا ہے۔ فرمایا جبریل اج 1.25 لاکھ نبی جمع کیوں ہوئے نے؟ اللہ دے حبیب انہاں 2 رکعت نماز پڑھنی ہے۔ فرمایا جبریل اے نماز پڑھ دے کیوں نہیں؟ او بہ جا نکیا تھلے۔ فرمایا جبریل اے نماز پڑھ دے کیوں نہیں؟ اللہ دے حبیب انہاں نو اپنے امام دا انتظار ہے۔ آقا فرماندے نے میں پوچھیا جبریل انہاں دا امام کون ہے؟ فرمایا میں اتنی بات پوچھی، جبریل نے مینوں موٹیا تو پکڑ کے مصلی امامت تے کھڑا کر کے آکھیا اللہ دے حبیب اج اللہ نے تانوں 1.25 لاکھ نبیاں دا امام بنا چھڑیا ہے۔ رات معراج آ کے جبریل بولے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے اے براق آیا تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے۔ جا اقصی چ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاراں چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ میں کیوں نہ قربان جاواں، اے نے میرے امام، امام اعظم جناب محمد، اچھی پڑھو ٹھنڈ پا دیو، امام اعظم کو صلی اللہ علیہ وآلہ وسلم خالق کائنات نے امامت عظمہ دا تاج عطا کیتا ہے۔ لوگوں تے کل قیامت دے دن پتہ لگنا ہے۔ فرمایا یوم ندعو کل اناس بامامہم، اس دن اسی لوگاں نو انہاں دے اماماں دی نسبت نال بلاواں گے۔ فمن اوتی کتابہ بیمینہ فاولئک یقرؤون کتابہم ولا یظلمون ولا یظلمون فتیلا۔ فرمایا جدوں لوگاں نوں انہاں دے امام دی نسبت نال آواز پوے گی، ہر گروہ ہر طبقے نوں دے امام دی نسبت نال بلایا جائے گا۔ حضرات تے اپنے اپنے مقدر دی گل ہے، اپنے اپنے نصیباں دی گل ہے۔ کسے نوں آواز پوے گی دنیا دے کسے لیڈر دی نسبت نال، کسے نوں آواز پوے گی کسے مذہبی پیشوا دی نسبت دے نال، اور سابقہ امتاں دے جڑے لوگ مومن مطیع نبیاں دے انہاں نوں آواز پوے گی انہاں دے نبیاں دی نسبت دے نال۔ اس بندے دے مقدر تو میں صدقے تے قربان جاواں جنوں کل قیامت نوں آواز پوے گی آمنہ دے لال دی نسبت نال۔ اللہ سانو کملی والے دی نسبت نال آواز مروائیں، اللہ صدا آوے آواز پوے تے تیرے حبیب دی نسبت نال پوے، آمین اچھی کہہ لو۔ میں قربان جاواں میرا محبوب خالق کائنات دا قرآن دسدا ہے نہ پیا جدوں امام کائنات نو مقام عطا کیتا جائے گا۔ فرمایا میرے حبیب اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسى ان يبعثك ربك مقاما محمودا۔ فرمایا میرے حبیب کل قیامت نو اسی تانوں مقام محمود عطا کر دیاں گے۔ پاک پیغمبر نو وہ مقام ملے گا جتھے رب دا حبیب اپنی امت دی شفاعت کرے گا، اپنی امت دی سفارش فرمان گے اس مقام محمود تے۔ اللہ سی دعا کرنے محبوب کریم علیہ السلام نے فرمایا جڑا بندہ اذان سنے نا اذان دا اسی طرح جواب دوے، امام مؤذن دے کلمات نو دہرائے، اذان دا جواب دوے، اذان تو بعد ثم صلو علیہ، پھر میرے اتے
اذان تو بعد ثم للتراخی، اذان تو بعد، اذان تو بعد، او میرے امتیو اذان تو بعد سونے آساں پہلوں پڑھنا ہے۔ فرمایا میں جو کہہ رہے ہیں میں تو آڈا نبی ہاں، میری مان لو، میرے آنکھیں لگو، درود میرے تے پڑھے آجے اذان تو، صحیح بخاری، ثم صلو علیہ، پھر میرے تے درود پڑھے ہو۔ جڑا بندہ اذان تو بعد میرے تے درود پڑھ دے نا تے پھر میرے واسطے اللہ دے کولوں مقام محمود دا سوال کر دے۔ فرمایا جدوں میں اس مقام تے پہنچا گا نا جڑا اذان تو بعد اسی دعا کرنے ہیں نا، وَبْعَثْهُ مَقَامًا محمود، اللہ اپنے حبیب نو مقام محمود تے پوچھا۔ فرمایا جدوں میں اس مقام تے پہنچا گا نا جڑا میرے واسطے اذان تو بعد دعا کر دے، سب تو پہلو میں او دے لی سفارش کراں گا، میں او دی شفاعت کراں گا۔ مقام محمود تے محمود پہنچن گے، میں قربان جاواں، خالق کائنات نے وہ مقام عطا کیتے، خالق کائنات نے پاک پیغمبر علیہ السلام نو گواہ بنایا۔ فرمایا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ فرمایا وہ کیسا مقام ہوئے گا، وہ کیسی جناب کڑی ہوئے گی جدوں اسی سارے گواہ بلاواں گے، اے میرے محبوب اسی سارے لوگاں نو جمع کران گے اور گواہیاں واسطے سونیا تانوں کھڑا کران گے۔ میرے پاک پیغمبر روز قیامت گواہ ہون گے، ہر نیک دی گواہی لئی جائے گی، ہر بد اور گناہگار دی گواہی لئی جائے گی۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کہندے نے محبوب مینوں کہن لگے عبداللہ قرآن پڑھ کے سنا۔ فرمایا میں قرآن پڑھنا سا پیا، جدوں یہ مقام آیا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ فرمایا جدوں یہ مقام آیا محبوب نبی رون لگ پے، زاروں کے تار روئے، پاک پیغمبر دیاں اکھاں ڈل پیاں۔ محبوب کائنات فرمان لگے او کڈی اوکھی کڑی ہوئے گی جدوں مینوں اللہ دی عدالت دے اندر گواہ بنا کے کھڑا کیتا جائے گا۔ پاک پیغمبر علیہ السلام دے کولوں کائنات دے ہر انسان دی گواہی لئی جائے گی، ہر نیک دی گواہی، ہر بد دی گواہی۔ میرے سونیا محبوبہ اے بندہ نیک ہے نا، اللہ دے محبوب کہن گے جی یا اللہ، اللہ کہن گے یا بندہ بادے نا، اللہ دے نبی کہن گے جی یا اللہ۔ بڑی اوکھی کڑی ہوئے گی، لوگاں دا خیر خواہ رحمت للعالمین، لوگاں واسطے محبتاں نرمیاں اپنے دل وچ رکھن والا اللہ دی عدالت دے اندر گناہگاراں دیاں گواہیاں دین تو پاک پیغمبر مغموم ہو رہے نے، روندے نے پے۔ حضرات ایسا خیر خواہ نبی کل قیامت دے دن اللہ گواہ بنا کے کھڑا کرن گے، کل قیامت دے دن اللہ مقام محمود عطا کرن گے۔ حضرات قرآن کریم دے مقامات نے، میں قربان جاواں کتے میرا مالک انج اعلان کر رہے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ شاہد آدم نامی گواہ، دنیا وچ بھی کملی والا گواہ، آخرت دے دن بھی آمنہ دے لال گواہ، شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سبحان اللہ سبحان اللہ۔ محبوب پاک پیغمبر علیہ السلام دا ذکر ہے، آخرت دے دن آمنہ دے لال علیہ السلام دیاں عزتاں، آخرت دے دن معاشر دے میدان دے اندر کملی والے دا شان تے مقام کی ہے۔ قرآن دے مقام پیش کر رہے ہیں، دل لگانا محبت دے نال۔ آیتیں آیتیں آیتوں سے ملا کر، آیتیں آیتوں سے ملا کر ان کی یکجا ثنا کر رہا ہوں کہ کری جاواں
क्यों जी सुनाई जावाना आयतें आयतों से मिला कर उनकी यकजा सना कर रहा हूँ। बात रुखसार की आ गई है, बात रुखसार की आ गई है। वज़ुहा वज़ुहा कर रहा हूँ पूरी मोहब्बत करके। मैं कुर्बान जावा बात रुखसार की आ गई है। वज़ुहा वज़ुहा कर रहा हूँ और तड़प जाना है, पूरी मोहब्बत का इजहार हो जाए। पेश करके दुरूदों की डाली सारी दुनिया ने किस्मत जगा ली। पेश करके दुरूदों की डाली सारी दुनिया ने किस्मत जगा ली। इसलिए छोड़ कर मैं भी सब कुछ सिर्फ सल्ले अला कर रहा हूँ। और कुर्बान जावा दिल लगा मोहब्बत नाल सो रहा हूँ ये उम्मीद लेकर ख्वाब में होगा दीदार सरवर। सो रहा हूँ ये उम्मीद लेकर ख्वाब में होगा दीदार सरवर। बंद करके मैं अपनी ये आँखें बंद करके मैं अपनी ये आँखें मुस्तफ़ा मुस्तफ़ा कर रहा हूँ। मैं कुर्बान जावा कुरान करीम दे मुकामात दिल लगाओ मोहब्बत दिन। और कल क़यामत दा दिन होएगा खालिक कायनात दा कुरान दस दे फरमाया जिन्हां दी सिफारिश की जाएगी, जिन्हां नूं महबूब पहचान लैणगे, पहचान के कोल बुलाणगे। इंशाअल्लाह अगे मोहब्बत ना तफसील ना तज़किरा करांगा। पर गल सुनिया जे एक पासा ए जिन्हां नूं आवाज़ पवेगी आमिना दे लाल दी निस्बत दे नाल। आजो आजो लगे जज़ाकल राणा आसम साहब माशाअल्लाह मेरे मोहसिन तशरीफ ले आए। अल्लाह सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए। और मैं उत्थे सा मैनू ना पता लग सकिया हज़रत सैयद अयूब शाह साहब रहमतुल्लाह ताला अलैह पिछले दिनों के अंदर इंतकाल कर गए। मैनू अज ही लम्हो है बिल्कुल उत्थे सोशल मीडिया भी ना चलाया। अल्लाह दे घर हाज़र होए सा उधर ही ध्यान सी। अल्लाह ताला हज़रत शाह जी की मग़फ़िरत फरमाए, अल्लाह दर्जात बुलंद फरमाए। हज़रात दिल लगा मोहब्बत एक तो वो ने ना जिन्होंने आवाज़ पवेगी इन्हां दे नसीब चमक जाणगे, इन्हां दे भाग जाग पैणगे। दूसरे पासे वो फरमाया वा यौम यअज़्ज़ु ज़ालिमु अला यदैहि ओ बदबख्त जड़े हत्थां नूं चब चब के खाणगे। वा यौम यअज़्ज़ु ज़ालिमु अला यदैहि यक़ूलु या लैतनी इत्तख़ज़्तु मअर रसूल सबीला या वैलता लैतनी लम अत्तखिज़ फुलानन खलीला लक़द अज़ल्लनी अनिज़्ज़िक्रि बअद इज़ जाअनी व कान अश-शैतानु लिल इंसानि ख़ज़ूला व क़ाल ar-रसूलु या रब्बि इन्न क़ौमि इत्तख़ज़ू हाज़ल कुरआन महजूरा। कुरान पाक दसदा जे पिया कुछ हो खुश नसीब जिन्हां दी आमिना दे लाल अलैहिस्सलाम सिफारिश करनगे, कईयां दी शिफात करनगे। और कई ओ बदनसीब जिन्हां दी रब दा नबी शिकायत करेगा, जिन्हां दी सिफारिश की जाएगी। फरमाया अल्लाह मैनू हक्के शिफात अता करनगे। अना अव्वलु मन तुशफ़ा मैं सब तो पहलों जड़ा सिफारिश करांगा। मैं सिफारिश सिर्फ करांगा नहीं, मेरी सिफारिश अल्लाह कबूल भी करेगा। मैनू
हक के शिफात भी दिता जाएगा और मेरी शिफात नू कबूल भी किया जाएगा। हुण अगली गल सुनियो, कईयां दी महबूब शिकायत करनगे कमली वाले दी सिफारिश भी रद्द नहीं जी होनी, महबूब दी शिकायत भी रद्द नहीं जी होनी। जिदी शिफात हो गई ओदा बेड़ा पार हो गया, जिदी शिकायत हो गई ओदा बेड़ा डुब जाना जे, रोज़े क़यामत बेड़े गर्क हो जाने। वक़ाल रसूलो या रब्बी इन्ना कौम इत्तख़ज़ू हाज़ल कुरआन महजूरा। फरमाया अल्लाह दा रसूल कवेगा अल्लाह दी अदालत दे अंदर, अल्लाह सोनिया ऐ मेरी उम्मत दे ओ बदबख्त ओ बदनसीब लोग ने जिन्हां तेरा कुरान ही छड़ दिता। पाक पैगंबर भी इमाम ने ना, गल इमाम दी कर रहा सा, अल्लाह ने कुरान नू भी इमाम कहा है। व कुल्ल शैइन अहसैनाहु व कुल्ल शैइन अहसैनाहु फी इमामिम मुबीन। सुभान अल्लाह, माशा अल्लाह, अहलन व सहलन मरहबा। हज़रत क़ारी हाफिज़ अब्दुर रहमान साहिब शेखुपुरी हाफिज़हुल्लाह ताला तशरीफ़ ले आए। जानशीने मुनाज़िर इस्लाम खलफुर रशीद हज़रत हाफिज़ मोहम्मद अब्दुल्ला साहब शेखुपुरी, अल्लाह जिथे वो तेरे फ़कीर लेटे ने उन्होंने कब्रां नूं जन्नत दे बाग बना दे। अल्लाह अजीम सदका जारी है, अल्लाह मिशर जारी रवे, अल्लाह चिराग जलते रहन, अल्लाह खुशबुआं फैलदियां रहन। आमीन ते कह चलो। कुर्बान जावा, मैं जड़ी बात अर्ज कर रहा जिदी शिफात है ओदा बेड़ा पार है, जिदी शिकायत है ओदा बेड़ा रोज़े क़यामत डूब जाना है। वक़ाल रसूल या रब्बि इन्ना कौमी इत्तख़ज़ू हाज़ल कुरआन महजूरा। अल्लाह दे पैगंबर शिकायत करनगे अल्लाह ने कुरान नू छड़ दिता, जिन्हां कुरान नू छड़िया कल क़यामत दे दिन जिल्लत रुसवाई उन्हां दी पूरी कायनात वेखेगी। अल्लाह ने दुनिया विच ही दस दिता, फरमाया वमन अअरद अन ज़िक्री फ़इन्ना लहू मईशतन ज़न्का व नहशुरुहु यौमल क़ियामति अअमा क़ाल रब्बि लिमा हशरतनी आमा क़ाल रब्बि लिमा हशरतनी आमा वक़द कुन्तु बसीरा। अल्लाह सोने मैं ते चंगा भला वेखण वाला सा, अज मैदाने माशर दे अंदर मैनू अन्निया करके क्यों उठाया है। और जिथे लफ्ज़े इमाम दा जिक्र आया है उस आयत करीमा तो बाद भी खालिक कायनात ने फरमाया वमन कान फी आदिही अमा। ये कौन है जिहड़ा दुनिया च भी अन्ना है, कुरान सामने में पहचानदा नहीं, ये अखां दा नहीं ये दिल दा अन्ना है, अखां दा नहीं ये दिल दा नबीन है। कुरान सामने पहचानदा ही नहीं, हक सामने जानदा ही नहीं। इल्म पाक पैगंबर दा पहुंचिया, तालीम कबली वाले दी पहुंची, हदीस मुस्तफा अलैहिस्सलाम दी पहुंची, सुन्नत आमिना दे लाल दी पहुंची। इनू कदर ही नहीं, सुन्नत दा हया ही नहीं, हदीसां नाल वफा ही नहीं। कल क़यामत दा दिन होएगा, दुनिया च जान बुझ के अन्ना बन के रहा। वमन कान फी हादिही आमा फहुवा फिल आखिरति आमा। अल्लाह क़यामत दे दिन भी अन्निया करके उठाएंगे। व अदल्लु सबीला। ए ओ बदबख्त जड़ा राह राज तो हट गया, असल गुमराह और रुसवा और जलील शख्स जड़ा दुनिया च जान बुझ के अन्ना बन के रहा। हदीसां पहुंचियां, अखां मीट लईयां, सुन्नत पहुंची, एराज कीता, सुन्नत दा हया नहीं, कमली वाले दी हदीस नाल वफा नहीं, दुनिया च जान के अन्ना बन के रहा। अल्लाह कहंदे ने मैदाने माशर च भी मैं अन्निया करके ही उठावांगा। जदों लोगां नूं बुलाया जा रहा होएगा, महबूबे कायनात अलैहिस्सलाम फरमांदे और मैदाने माशर दा एक दूसरा मंजरनामा तुहाडे सामने पेश करां। पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मैं अपने हौज ते होवांगा, हौजे कौसर ते खड़ा होवांगा और जेड़े मेरे होणगे मेरे मेरे मैं उन्हां नूं दूरों पहचान लवांगा। जिवें किसी बंदे दे जानवर होण ना ते एक रंग दे उन्हां च एक बंदे दे जानवर होण जिन्हां दे 5 आज़ाद चमकदे होण, 5 कल्याण जानवर टक्के ते घोड़े जिदे 5 कल्याण वाले जानवर होणगे ना निशाना वाले, जिवें दूजे जानवरां चों अपने जानवर पहचान लेगा। फरमाया कायनात दे लोगां चों माशर दे मैदान च इस तरह मैं अपनी उम्मती पहचान लवांगा। उन्हां दे वुजू वाले आज़ाद चमकदे होणगे, चेहरे सुन्नत नाल मुनव्वर, फरमाया मैं पहचान लवांगा।
पहचान के अपने कोल बुलावांगा उधरों मिन्नी आ मेरे करीब आ मेरे करीब आ तेनू अज वफावां दा मुल दईए आ तेनू प्यार दा मुल दईए सोहणियो एवें ते नहीं ना तड़पदे पे एवें ते नहीं ना मुहब्बतां निछावर करदे एवें ते नहीं ना अकीदत दे गुलाह पेश करदे पे मैनू बार बार हुक्म दिता गया हजरत शेखुल कुरान दा कलम एवें ते ना तड़पिया ओए मक्के चन्न चढ़िया जग लोई सुना दियां हजरत कारी साहब आ गए ने इंज ना करे अजे सुना दे ओए मक्के चन्न चढ़िया जग लोई काली कुफर दी रात मकाउण आया राह भुलिया जांदिया राहियां नू गली बाग बहिश्त वखाउण आया और फसे हुए गुनाहां दी विच दल दल फसे हुए बहरे जुलुमात अंदर बाहों फड़ मुशफिक बन्ने लौण आया और मिनू देओ मुबारका सानू देओ मुबारका आन लोगों साडे सुते नसीब जगाउण आया और कौन है जिंदा जज़ाकल्लाह अल्लाह जिंदाबाद कौन आया मैं कुर्बान जावा कदी बुजुर्गां ने मुहब्बत दे नाल इंज तर्जमे करने अपनी अकीदतां निछावर करनियां कौन आया आया मुज़म्मिल आया मुद्दस्सिर ताहा आया यासीन आया आया मुज़म्मिल आया मुद्दस्सिर ताहा आया यासीन आया दर्दी भुखियां दा साकी तिसियां दा बन के रहमतुल लिल आलमीन आया सिराज मुनीर बशीर नज़ीर आया रब कलिया नूरे मुबीन आया कसम रब दी पुछ हुसैन कोलों कायनात तो वध हुसैन आया मैं क्यों ना कुर्बान जावा ओ मेरा महबूब सोना लोगों असी क्यों मुहब्बत अकीदतां निछावर करने पे और मेरा दिल करदा मैं अपनी मुहब्बत का इजहार इंज भी करा मैं सदके सोना मुखड़ा जग वेखने दा भुखड़ा वेखां ते कट जाए दुखड़ा होवे हरा दिल सुकड़ा ठर जाने अखियां मेरियां जो सुफनियां ने केरियां कोई चेहरे नू तलवार कहे तलवार दी कोई तार कहे कोई बिजली दा लश्कार कहे कोई चन्न दा चमकार कहे मैं चन्न का इंसाफ नहीं चन्न दा ते चेहरा ही साफ नहीं और चन्न आप भुखा दीद दा भज ला के आउंदा ईद दा इत्थे चन्न नू पुछदा कौन है सूरज दी नीवी तौणे इत्थे यूसुफां दी वाह नहीं कोई उच्ची लैंदा सा नहीं और जा पुछ ले हबशी बिलाल नू जिस डिठाई सोने लाल नू पिया मारा ते मारा खामदा पर बुआ नहीं छड़ के जामदा एक बार जिसने तकिया ओ फिर नहीं उठ सकिया जुल्फां फबाइयां रब ने डिठियां डठाइयां सब ने तकदीरों जद कोई आ गया जुल्फां ने कुंडल पा लिया चौड़ी पेशानी सजदी एक लाट दूरों बजदी कोई दीवा रोशन मनदा कोई टुकड़ा आखे चन्न दा अखियां सुरख ते कालियां लख लख हयावां वालियां दो लाल टैना वालियां या बिजलियां चमकालियां सदके नूरानी दंद ने सदके
ਨੂਰਾਨੀ ਦੰਦ ਨੇ ਮੋਤੀ ਡੱਬੀ ਵਿੱਚ ਬੰਦ ਨੇ ਅੰਦਰ ਹੀ ਅੰਦਰ ਦਮਕਦੇ ਪਏ ਕਲੀਆਂ ਵਾਂਗੂ ਚਮਕਦੇ ਥੋੜਾ ਤਬਸਮ ਆ ਗਿਆ ਵੇੜੇ ਨੂੰ ਚਾਨਣ ਲਾ ਗਿਆ ਵਿੱਚ ਮੁਸਕਰਾਹਟ ਖੁੱਲ੍ਹ ਸੀ ਜਿਸ ਮੋਲਿਆ ਸਭ ਮੁਲਕ ਸੀ ਸੋਹਣਾ ਜਦੋਂ ਸੀ ਬੋਲਦਾ ਇੰਜ ਲੱਗਦਾ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਆਕਾ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਮਦੀ ਮਦਨੀ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਮਦੀ ਸੋਹਣੇ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਮਦੀ ਰੂਹਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰ ਜਾਮਦੀ ਭਾਵੇਂ ਨਾ ਇਤਰ ਲਗਾਵਦੀ ਭਾਵੇਂ ਨਾ ਇਤਰ ਲਗਾਵਦੀ ਖੁਸ਼ਬੂ ਦੇ ਹੁੱਲੇ ਆਮਦੇ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ جزاک اللہ انہوں نے قبرہ نور نال منور فرما دے دل لگاؤ محبت دینا معاشر دا میدان فرمایا میں اپنے حوض تے کھڑا ہوواں جڑے میرے نے میں انہوں نے دوروں پہچان لواں گا پہچان کے نا کول بلاواں گا ادھرو منی آ میرے قریب آ اتھے محبتاں تے الفتاں دا مل ملے گا اتھے انہاں عقیدتاں دا صلہ ملے گا اور بزرگاں نے دعا کرنی حضرت شیخ القرآن رحمت اللہ چوری صاحب پتہ کی کہنا فرمانا اللہ کرے میں اپنے حبیب دے حوض تے جاواں تے میرا سونا ساکی مینوں پہچان لوے مینوں پہچان کے تے پتہ کی سلوک ہوئے میرے نال پیار دے کول بٹھان مینوں اے آمین کہہ دو اللہ سب دا انج دے معاملہ فرما دیں اللہ سب نال ایسا ہی سلوک کروا دیویں اللہ کرے سب نال انج دا کم بن جائے نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر میں پلان والا اور تے بجھ گئی پیاس بجھ گئی ٹھنڈ پئی سینے مل پیا قرآن سنان والا اور پانی پی کے کماں گا تقدیر میری آج چمک اٹھی کتے میں تے کتے اے شان والا کتے میں تے کتے اے شان والا حسین راج راج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا اونے میرے محبوب فرمایا میں اپنے حوض تے اپنے انو پہچان کے بلا لواں گا قریب بلاواں گا آب کوثر پلا دیاں گا میں قربان جاواں فرمایا جڑا ایک بار میرے حوض دا پانی پی لوے گا 50,000 سال دا دن قیامت تک گزر جائے گا جنت وچ پہنچن تک اس بندے نو پیاس ہی نہیں لگے گی وہ پانی اللہ سانو سب نو نصیب فرما دے اللہ سانو سب نو فرمانا ایک پاسا اے وے تے دوسرا پاسا کیڑا ہے معاشر دا میدان حضرات سختی گرمی دی شدت انتہا جہنم دیاں حدتاں تے وحشتاں تے دہشتاں لوگ مارے مارے پھر دینے پے پیاس دی انتہا تے پین نو پانی دا قطرہ نہیں فرمانا کوئی نہیں جے وارو بندا مولانا عبید الرحمان صاحب دا حکم ہے بزرگاں دے شیر معاشر والے چٹھی دے سنا دینا کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا لگی آتے کٹ ملدا نہیں پانی دا او حوض ایک نظری آوندا نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی آ اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ تالاب حوض فرمایا پاج پاج کے جاون لوگ پاج پاج کے لوگ جاون طرف تالاب دے ادبوں جا کھڑے ہوندے پیش جناب دے پر پلاوے ساکی جام شراب دے اللہ رج رج پینا نصیب کریں اللہ پانی پیالیاں چ نہیں ہو پینا اللہ اپنی رحمت نال اپنے حبیب دے اندرانی ہتھاں چ پیا دیویں آب کوثر دیاں لذتاں تے خرے کی ہون گیاں اللہ پانی پیواں گے او دے ذائقے لواں گے تے محبوب دیاں انگلاں نو چوم چوم کے پیاں گے
आए पर पर पिलावे साकी जाम शराब दे पींदियां रौनक चेहरे उत्ते आई आ ए चिट्ठी आसमानों सरवर अहमद नू आई आ। मेरे सरदार आ गए माशाअल्लाह हैं सरदार मौलाना मोहम्मद सरदार आबद साहब दिल लगाओ मुहब्बत देना फरमाना लोग आ रहे ने ते पानी पी पी के जा रहे ने ते बनया पता की आया एक टोला चेहरे चंद नूरानी ने मोमिना वाली पूरी पायो निशानी ने पानी पिलावन चाया नबी हकानी ने पर कुदरत थी मौला विच कंध टिकाईया ए चिट्ठी आसमानों सरवर अहमद नू आई आ। अल्लाह दे महबूब फरमा रहे मैं कहांगा अल्लाह ये कौन ने जिन्होंने रोक दिता गया लगदे ते मेरे अल्लाह इन्हां दी शक्लां मेरी उम्मत वालियां अल्लाह इन्हां दा हुलिया अंदाज ते मेरी उम्मत वाला फिर रुकावट क्यों खड़ी की गई अल्लाह इन्हां नूं रोकिया क्यों गया। आवाज आएगी ए नहीं उम्मत तेरी अल्लाह मेरी तौबा व यौम याज़्ज़ु ज़ालिमु अला यदैहि यक़ूलु या लैतनी इत्तख़ज़्तु मअर रसूल सबीला या वैलता लैतनी लम अत्तख़िज़ फुलानन खलीला लक़द अदल्लनी अनिज़्ज़िक्रि बअद इज़ जाअनी वकान शैतानु लिल इंसान खज़ूला वकाल रसूल या रब्बि इन्न कौमी इत्तखज़ू हाज़ल कुरआन महजूरा। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम नूं दस्सिया जा रहा ए नहीं उम्मत तेरी अहमद प्यारिया बाग रसूला तेरा इन्हां ने उजाड़िया नवियां नवियां रस्मां कढ के दीन नूं बिगाड़िया दीन विच इन्ना शाह बिदत फैलाईया ए चिट्ठी आसमानों सरवर अहमद नूं आईया। मुल पै जाना नतारे होणगे ए कमली वाले दे सच्चे गुलाम ने ते ए झूठे नारे मार मार की हफ गए थक गए और इन्हां ने सारी जिंदगी जनाब एक दिन नू नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी निस्बत मना के समझिया साडी निजात पक्की साडा बेड़ा पार। कल क़यामत नू जदों सद्दिया जाएगा ना ते इन्हां नू उन्हां दे नावां नाल सद्दिया जाएगा जिन्हां दे मगर लग के दुनिया दे अंदर सुन्नत तो हटे और कुरान दसदा उथे रो के कहणगे या वैलता लैतनी लम अत्तखिज़ फुलानन खलीला। आए अफसोस एक कलमा नबी पाक दा पढ़न वाले उम्मती आमिना दे लाल दे और कहणगे हाय अफसोस असां अल्लाह दे पैगंबर नूं छड्ड के किसी होर दे मगर क्यों तुरे किसी होर दी निस्बत क्यों अपनाई किसी होर नूं अपना इमाम ते लीडर ते कायद क्यों मन्निया। और गल सुनियो एक ना ए सांगला हिल क्यों जी तुहाडे गवांढी है ना सांगले एक मौलवी साहब आए शोहपुरे उन्होंने खिताब फरमाया यौम नदउ कुल्ला उनासिन बे इमाम ना सांगले मौलाना साहब ने तकरीर की थी कि इहदा तर्जमा है वे क़यामत दे दिन लोगां नूं उन्हां दे इमामां दी निस्बत नाल बुलाया जाएगा। जिहड़ी आयत मैं तुहानूं शुरू च समझा रहा ना इमामां दी निस्बत नाल किहड़े इमाम आइम्माए फुकाहा अल्लाह कहणगे इमाम अबू हनीफा वाले ये कहणगे जी या अल्लाह अल्लाह कहणगे चलो जन्नत तुसी कौन बई अल्लाह सी इमामे मालिक वाले अल्लाह कहणगे तुसी कौन एक कहणगे असी हमली एक कहणगे असी शाफी कहण लगे मौलवी साहब ये सारे इमामा वाले टुर जाणगे जन्नत च ते आ जिहड़े वाबी ने ना ये मैदाने माशर च मुंह चुक के वेंदे ही रह जाणगे इन्हां दा इमाम जो कोई नहीं बिन इमामे बिन पीरे बे इमामे इन्हां दा है जो कोई नहीं मुंह चुक के वेंदे रह जाणगे। वो जमात आई ना शोहपुरे आके बजुर्गों को कहने लगे हजरत जी जल्दी नाल आओ सांगले तुहाडा खिताब कराना है। एक मौलाना अफजल साहब चिट्ठा साहब आंदे एक मौलाना साहब आए ने वो सानू मैदाने माशरे च खिलार गए ने ते हजरत जी गर्मी बड़ी है आके किसी पासे लाओ। बुजुर्ग तशरीफ लै गए सांगले जाके खिताब किया फरमान लगे मैं सुने एक मौलाना आए ने उन्होंने कुरान दी इस आयत दा ए तर्जमा किया क्यों जी इंजी क्या ना
کہنے لگے انجی کیا ہے؟ امامہ والیاں نو بلایا جائے گا ائمہ فقہا دی نسبت دے نال، امام ابو حنیفہ والے، امام مالک، امام شافعی، امام احمد والے سارے ٹر جان گے جنت چ، تے وہابی منہ چک کے ویندے رہ جان گے کیونکہ انجی کیا ہے؟ لوگ کہنے لگے جی انجی کیا ہے؟ تے کہنے لگے میں پوچھنا کہ حضرت جی اللہ نے سانو بھی کچھ پوچھنا ہے کہ نہیں، کہ ایسا کھلو ہی رہنا؟ اللہ نے پوچھنا ہے تسی کون؟ اللہ نے پوچھنا ہے تسی کون؟ اسا کہنا ہے یا اللہ سانو نہ پوچھ، انہاں نو پوچھ اسی کون؟ اللہ انہاں نو پوچھ۔ اللہ نے کہنا ہے کھلو جو جنت چ مڑ کے جایا جی پہلے دسو اے کون نے، اے کیڑا ٹبر ہے؟ تے اللہ جدوں انہاں نو پوچھے گا تے دعا کرو اوہی کہن جو ایتھے کہندے نے، انہیں کہنا ہے یا اللہ اے وہابی۔ اللہ کرے ہی کہن یا اللہ اے بولو، ہاں چاکا کہا ہے اچھی بولو، یا اللہ اے اللہ اے وہابی۔ اللہ نے کہنا وہابی، اسا کہنا جی یا اللہ۔ اللہ نے کہنا کیوں؟ اسا کہنا اللہ اسا تیرا قرآن سنے ہیں، ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب۔ اللہ اسا تیرا قرآن سنے ہیں، تو کیا میں وہاب، تو وہاب اسی وہابی، تو ساڈا اسی تیرے۔ اللہ نے کہنا گل تے ٹھیک ہے میں وہاب ہاں تسی وہابی، میں تو آڈا تے تسی میرے، چلو ہاں تسی تے جنت چے تے ایناں نال میں آپ ہی نبڑ لینا۔ لیکن فرمایا میری یہ دعوت نہیں، میرا یہ منہج نہیں۔ میں کہنا ایڈی وڈی جنت چے اساں وہابیاں کلیاں کی کرنا ہے؟ آجو سنت تے متبع بن کے تے سارے کٹھے جنت میں چلی گئے، کملی والے دے غلام بن جاؤ، اس محبوب تے در تے آ جاؤ۔ میں اپنے ایک ویر دا آرڈر پورا کر دیا، کڈا کچھ سونے بنو سادیاں بی بی ایک دوجے نو کہہ رہی نے نہیں سنے ہے حلیمہ مکیوں ایک یتیم بچہ لے کے آئی، اے ہو جے او دیاں شانہ او دا حسن او دا جمال سن کے دوجیاں کہنیاں سانو بھی بخا کے لے کہنیاں نہیں آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے چلیے جنہیں ویکھنا ہے نا رب دا حبیب ایک باری اچھی کہو سبحان اللہ۔ اللہ کدی خواب چی زیارت کروا دے، نہیں آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے، آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے۔ ایک دوجے نو کہہ رہی نے نہیں پتہ کہ ہو جیا بچہ حلیمہ لے کے آئی، نہیں سنے آئے ہس دے دن چڑھ جاندا اے، جے اندر بھی لو ہوئی ہے تے اچھی کہو سبحان اللہ۔ نہیں سنے آئے ہس دے دن چڑھ جاندا اے، انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے، انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے، ایڈا با کمال سادیاں دے گھر ویکھن تے چلیے۔ اور گلاں کردیاں نے پئیاں حلیمہ تے بڑی ماڑی کمزور، ایدے کول تے ہے ہی ککھ نہیں سی، پر سنیا ہے جدوں دا مکیوں یتیم لے کے آئی حلیمہ تے دینی بدل کے تے کی بنیا، نہیں سنیا اے ہن تے پیسہ بھی نہیں گال دی، پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی، نہیں پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی، اے سب جمال سادیاں دے گھر ویکھن تے چلیے۔ اور بھائی عمیر بصرہ صاحب دا آرڈر پورا کر دیاں، میرے ویر نے حکم کیتا حکم پورا کردہ جاواں، سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ، ماڑا جا اور بولیا جو اچھی کہہ لو، سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ، ختم ہو گئی سونے اتے سجاوٹ، کسے مانے ہو جیا سونا نہیں جنیا، جے میں اپنی مرضی مطابق او بنیا، سوہب پڑ نفاست دے پھلا دا سیرا، وا سبحان اللہ محمد دا چہرہ،
واہ سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ اس محبوب دی شفاعت نصیب کر دینا, اس محبوب دے ہتھوں آب کوثر نصیب کر دینا, جنت چ اپنے محبوب دا گوان تے ساتھ نصیب کرنا. بڑا دل خوش ہویا ہے مسجد دیاں ماشاءاللہ رونقاں تے بہاراں ویکھ کے اور چمک دمک اور ماشاءاللہ نویں تعمیر اور اضافے. اللہ تعالیٰ بڑیاں برکتاں عطا کرے. اور مینوں پتہ چلے ہے ساڈے بھائی ساڈے ویر جناب تیمور عاشق صاحب انہوں نے بڑی دلچسپی دے نال ماشاءاللہ یہ خرچ بھی کیتا ہے, محبت کیتی, تعاون کیتا. جو اس خیر دے کام چ شامل اللہ سب نو برکتاں عطا کرے. اس مسجد نو بھی کل قیامت نو تواڈے واسطے اور بالخصوص حضرت حافظ محمد عارف شاکر صاحب واسطے اللہ سفارشی بنائے اور نجات دا ذریعہ بنائے. اور محترم جناب چودھری الیاس صاحب انہاں واسطے دعا کرو اللہ صحت کاملہ عاجلہ عطا کرے. حضرت سید ایوب شاہ صاحب اللہ دی مغفرت فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اہل دل, اہل خبر, اہل نظر, اہل حدیث, اہل دل, اہل خبر, اہل نظر, اہل حدیث, کشور وحدانیت کے تاجور اہل حدیث خطاب فرما رہے سن مقرر ذیشان فاضل نوجوان حضرت مولانا نعیم الرحمان صاحب شیخپوری حافظہ اللہ تعالی. اللہ پاک میرے ویر دی عمر اندر خیر و برکات دا نزول فرمائے. اس موقع تے چھوٹے کے آلے تو اپنے معزز مہمان حضرت مولانا قاری قیصر محمود صاحب اور قاری حسان صاحب, اسی طرح خود پورتوں محمد سفیان صاحب تشریف لے آئے. اہلا و سہلا مرحبا. اللہ پاک دی ذات انہاں دا آنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. اور جس طرح الحمدللہ مسجد آج پری ہے, کاش حضرت مولانا حافظ محمد عارف شاکر صاحب نور اللہ مرکدہ وہ زندہ ہوندے اور اے رونقاں اور اے بہاراں ویکھ دے, انہاں دا دل باغ باغ ہونا سی. اور میں جدوں بھی جمعہ پڑھان واسطے انہاں دی مسند تے آنا اور چوری محمد عاشق صاحب حافظ اللہ تعالی مینوں کیا کردے نے کہ اگر آج میرے پائی عارف شاکر صاحب زندہ ہوندے یقیناً آج انہوں نے مسجد یہ رونق اے سیلنگ اے ٹیلاں اے پتھر اے رونق ویکھ کے انہوں دا دل باغ باغ ہو جانا سی. میں دعا کرنا اللہ پاک دی ذات انہوں دی آخرت دی منزلہ آسان فرمائے, انہوں دی مغفرت فرمائے اور اے انہوں واسطے صدقہ جاریہ بنے نے. اللہ پاک دی ذات انہوں دے مال دولت عزت وقار اندر خیر و برکات دا نزول فرمائے. اور انہوں دے بیٹے امریکہ دے اندر چوری محمد تیمور صاحب ٹھیک ہے انہوں دے کاغذاں دے اندر نہ ہے ہی کوئی نہیں. جدوں بھی انہوں نے آکھیا کہ مسجد دا فلانا کام ہونا ہے انہوں نے آکھیا جی میں حاضر ہاں. اور الحمدللہ ہن تک الحمدللہ کافی سارا جڑا کام ہے جدوں مسجد دے تسی انٹر ہوئے وضو والی جگہ واش روم والی جگہ اور مسجد دا سین اور پھر دیوار اور پھر سیلنگ شیشے دے دروازے یہ سارا کام جڑا ہے اللہ دی توفیق خاص دے نال او دی رحمت دے نال ہویا ہے. اور پنڈ دے وچوں بھی بعض احباب نے اس معاملے دے اندر تعاون کیتا ہے. اللہ پاک دی ذات انہاں دی حسنات قبول فرمائے, سیئات تو درگزر فرمائے. اور اس موقع تے پھر میں دوبارہ جن احباب نے اس پروگرام دی میزبانی کیتی ہے چودھری الیاس صاحب انہاں دے صاحبزادے محمد عمیر بسرا انہوں نے اور اسی طریقے دنا پائی محمد لالا جی منیر صاحب انہوں دے صاحبزادے پائی یاسر انہوں نے دل جمی دے نال ذوق شوق دے نال تعاون کیتا ہے. اللہ پاک دی ذات انہوں دا تعاون انہوں دی میزبانی شرف قبولیت دے نال اللہ پاک دی ذات سرفراز فرمائے. اور میں دعوت دیاں گا وعد خوش الہان وعد شیری بیان حضرت مولانا حافظ عبد الرحمان صاحب شیخپوری انہوں دے خطاب تو پہلا بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر. انج نہیں آخری خطیب نے ماشاءاللہ بڑی محبت دے نال پائیوں نے تشریف لے کے آئے نے
تے ذرا سجا ہاتھ چوک کے جڑا اللہ نو مندا ہے سجا ہاتھ چوک کے نعرے دا جواب دینا نعرہ تکبیر جنہاں دا بازو کوئی نہیں او پاویں نہ کرن جنہاں نو اللہ نے بازو دیتے ہاتھ چوک کے نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ رفعت مصطفیٰ نعرہ تکبیر